اللہ۔ ساڈے نبی، میرا بھرا قاسم کالوانا صاحب شعر تے توجہ کریسن، میرا مشاعرہ ہو ویسی۔ کمرے دے وچ تشریف فرما ہن، اللہ نے فرشتے نوں بھیجیا کہ ونج میرے محبوب دی روح قبض کر کے لے آ، میرے محبوب دی جان لے کے آ۔ فرشتہ آیا، دستک دتی۔ آپ نے پچھیا کون؟ فرشتے آکھیا کہ ملک الموت آں، تہاڈی روح لین واسطے آیا۔ آپ نے فرمایا اندر آ جا، بہہ جا۔ فرشتہ بہہ گیا۔ آپ نے فرمایا کہ جان حاضر ہے، لیکن ونج میرے اللہ کولوں پچھ کے آ کہ میرے بعد میری امت دا کے کریسیں، میری امت دا کی بنسی؟ فرشتہ گیا اللہ کول۔ فرشتہ اللہ نوں آہندا ہے کہ یا اللہ، تیرا محبوب آہندا پیا کہ میرے بعد میرے امت دا کی کریسیں؟ اللہ نے فرشتے نوں آکھیا، جا میرے محبوب نوں آکھ، میں جاناں تے تیری امت جانے۔ ہن اس نبی دا دفاع کرنا ساڈے اتے فرض ہے کہ نہیں؟ ہے نا؟ سارے آکھو ہے۔ اک ہستی نوں خراج، بھراوا، اس کرسی دی جان چھوڑ دے یار، کمال دے بندے ہو۔ کمال دے بندے ہو یار، منت وی کیتی ہے۔ ہن اس نبی دا دفاع کرنا ساڈے تے فرض ہے نا؟ اک ہستی نوں خراج عقیدت پیش کر رہیا۔ میرا بھرا سجاد اکبر زخمی ساڈے پاکستان دا نامور اناؤنسر ہے۔ اس ہستی دا دفاع کرنا ساڈے تے فرض ہے۔ اک ہستی نوں خراج عقیدت پیش کر رہیا۔ اس شعر دی داد پشاور the boundary تک وینی چاہیدی ہے۔ پٹھان خان، خالد خان پٹھان، پٹھان نکا جیڈا ہو کے بڑا وڈا کم کر گیا ہے۔ منکر رسول نوں بھری عدالت وچ فیر مار کے آکھیا س میں ماریا۔ پٹھان واسطے تاڑی مارو نا۔ ڈھول پٹھانا من گیا، ڈھول پٹھانا من گیا۔ لاہ سر توں بھارا بھار دتئی۔ اکھیں خوشی توں کاوش رو پئی، دل کھل پیا اے، ہٹ ہٹ۔ ڈھول پٹھانا من گیا۔ لاہ سر توں بھارا بھار دتئی۔ اکھیں خوشی توں کاوش رو پئی، دل کھل پیا اے، ہاں ٹھار دتئی۔ پر ہن توجہ کرنی ہے۔ تیرا اے سر تے قرض مردیاں تائیں، کر ہر وقتی سرشار دتئی۔ خنزیر دے روپ وچ دھرتی توں اک ہور بے غیرت مر۔ بسم اللہ۔ گھر بار لٹا کے بیٹھا ہاں، سجاد ویرا، گھر بار لٹا کے بیٹھا ہاں سنگتاں دے کاروبار اتے۔ جیہڑا ملیا چور تے ٹھگ ملیا، خود غرض جئے سنسار اتے۔ جیہڑا ملیا چور تے ٹھگ ملیا، خود غرض جئے سنسار اتے۔ بہرحال نچوڑ میں کڈھ چھوڑے، اگاں کجھ نہیں لانا پیار اتے۔ بڑے اوکھ تے کاوش کنڈ کر لے، لکھ لعنت ایہو جئے یار اتے۔ بسم اللہ۔ من لینا میرے لفظاں دی تحریر کسے مضمون وچ نہیں، تاں وی ہور کسے دا ناں لکھنا میری قلم دے یار قانون وچ نہیں۔ تاں وی ہور کسے دا ناں لکھنا میری قلم دے یار قانون وچ نہیں۔ اور میرا کاوش توڑ نبھاون دا، پیرا میرا کاوش توڑ نبھاون دا، اے فیصلہ قطعاً جنون وچ نہیں۔ تیرے نال نبھیساں مردیاں تائیں، مل ونجنا ساڈے خون وچ نہیں۔ بسم اللہ۔ پھل گلاباں دے چندا ہوسی زخمی، پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ پندا ہوسی۔ رلا گیا نا کاوش۔ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ پندا ہوسی۔ بھل تاں کاوش واقعی گیا ہے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ بھل تاں کاوش واقعی گیا ہے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ اور دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیو۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیو۔ اوئے بڑیا زندگی جیون دے کان دئیا بن سزا گئی تے توں نہ آیو۔ تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی تے توں نہ آیو۔ مہربانی۔ شعر سنا رہیا، اک بندہ بیمار ہے۔ 401 آلے، ہن ڈاکٹر دے ہتھ وچ اوہدی نبض اے، ڈاکٹر نوں آہدا اے، گل سن لقمان۔ گل سن لقمان، بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں؟ ڈاکٹر آہدا، دس کیہڑی؟ او آہدا، اوہنوں آکھیا، ہن تاں موت قریب اے، بڑا کداں سو ملاقات دی بنسے۔ تے انجے فائدہ کوئی نوں، تھک پوسیں۔ میرے زخماں نال جو کھنسیں، ساڈے پھٹن کاوشاں دراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بن۔ مہربانی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ بھائی۔ 401 آلے، چنگا کریے۔ اچھا چلو، جیہڑا وی اے، میں او بھٹی ساؤنڈ آلے توں پڑھے کھڑا۔ او ہک بندہ آئی نا تے بھائی قاسم، اونوں نا نچھ آ گئی، نالا بنھدا کھلوتا ہئی۔ شودے دے ہتھ چوں نا سلوار ڈھہہ گئی۔ ہن ایدوں آدوں ویکھ کے نا سلوار چا کے ٹھڈا ساہ بھر کے آہدا، ہاں، آئی تاں یاد کرن آلے اخیر کر چھوڑی۔ شعر سننا اے، چنگا کریے، مندا کریے، اپنا من نہ گندا کریے۔ چنگا کریے، مندا کریے، اپنا من نہ گندا